ہاں جی، کتھے لے کے آئے ہو سانوں اج؟ اسیں جی ایس ویلے تہانوں میں لے کے آ گیا واں۔ اکھاں تہاڈیاں کیتیاں سن بند تے تہانوں میں فیر لے کے اپڑ گیا ایس ویلے میاں جی دی دال تے۔ ایہہ بڑا تسیں ٹیبل جیہڑا ہے آ کے سجوا دتا ہے۔ اوہ لمبا ہی انج کرا دتا ہے، نارتھ ٹو ساؤتھ۔ کرسیاں لگیاں ہوندیاں نیں۔ ہاں، تے ساڈی وی تے اسمبلی ہے نا سارے لوکاں دی۔ تے اج اسمبلی لگی ہے جی میاں جی دی دال تے۔ تے دال کھانے آں، دیسی گھی دے نال بنی ہوئی۔ تے باقی کھانے شانے، گوشت گوشت، میٹ شیٹ بہت کھا لیا۔ تے ہن کھاندے آں دال۔ تے میاں جی دی دال اک واری لازمی تسیں ٹرائی کرنا۔ جیہڑے لوک ٹرائی کردے نیں، سانوں پوری امید ہے کہ گالاں نہیں دین گے۔ تے ایہہ جیہڑا تسیں اچار رکھ لیا، اچار دا کی چکر ہے؟ مینوں سمجھ نہیں آ رہیا۔ جی، اسیں پھلکے the wait کر رہے ہاں، دال the wait کر رہے ہاں، اچار the wait. بڑے سواد نال کھاواں گے تے لسی پیواں گے نال، نظارے لواں گے۔ تاں رکھیا سیگا، پہلاں گلاسیاں آ گئیاں، اسیں کہیا نال اچار رکھ لئیے، جانوں ہن کھٹا آ گیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہائے ہوئے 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 ہوئے۔ ایہہ جی، پہلے اچار تسیں پا لیا۔ ہائے ہائے، اچار دیاں، بڑا ودھیا اچار لگ رہیا، سیلڈ اس توں وی ودھیا۔ پر اسیں پروٹھا تے دال the wait کردے پئے۔ اوہ ہو۔ ہاں۔ کہندے دال بڑی مشہور ہے ایتھے دی۔ اچار ویکھ کے منہ چ پانی آ رہیا۔ آئی نو۔ کہندے دال بہت ایتھے دی مشہور ہے، رائٹ؟ دال ایتھے دی بہت مشہور ہے جی۔ تے اج فیر کھانے آں دال۔ دال کھاندے، فیر تہانوں دساں گے۔ فیر دساں گے بعد وچ، فیر اچار ویکھ کے ہاں۔ بکھیا نہیں جا رہیا۔ اچار دے نال پروٹھے the wait کر رہے آں۔ آہا ہا، آہا، آہا۔ رایا، کی کری جانا اچار نال؟ میٹ دا اچار آ؟ مرچ دا لبھدا۔ مرچ دا لبھدا سی۔ تسیں وی اچار کھانا ہے؟ میں تے اچار اوسے دن کھانا شروع کر دتا سی۔ کیہڑے دن؟ جس دن میں پیدا ہویا۔ میاں دی دال کھا لئیے تے ذرا کوئی پچھ وی لویے بھئی ایویں دال تے کم نہ ہووے کہ چنگی وی لگی ہے تے کی کس طرح دا ذہن بنیا؟ بہت مزہ آیا جی دال کھا کے، نال پرونٹھے سی، نال تندوری روٹی، نال مولی، ٹماٹر۔ نال تسیں اپنا امرود پا لیا۔ ہاں، بہت بہت ودھیا سی۔ صاحب، بینس صاحب۔ بہت ودھیا سی جی۔ میں تاں یوزولی میٹ کھان والا آں، پر آہ پہلی وار دال ای اکلی کھادی آ۔ بڑا مزہ آیا۔ پر ہن ایدھر ایہناں نے کہیا، میں اوہ وی مس کردا ویسے۔ پر دال واقعی بہت سواد سی۔ اچھا جی، ایتھے اسیں پرشاد ورگی سیگی۔ اسیں اندر بلاندے رہے کہ یار اوہ دو منڈے گڈیاں والے جیہڑے آ عظیم تے عثمان، اوہ نہیں اندر آ رہے، اوہ کیوں نہیں کھانا کھا رہے؟ کیونکہ اسیں ٹوٹل لوک جنے سن نا، اونے اسیں پلیٹاں دے آرڈر دتے سن۔ تے سانوں بعد وچ پتہ چلیا، ہن اوہ عظیم میرے کول آیا، ارے آ نا شرارتی انسان۔ ایہہ ہن مینوں آیا تے مینوں کن ہی دس رہیا کہ پتہ اسیں اندر کیوں نہیں آئے؟ تے میں کہیا کیوں نہیں آئے؟ کہندے ایتھے نا جیہڑے گڈیاں والے ہوندے، اوہناں دا کھانا فری ہوندا ہے، تے تسیں اندر دال کھا رہے سی تے اسیں باہر بکرا کھا رہے سی تے موجاں اسیں کر رہے سی تے اسیں اندر دال کی کھانی سی؟ نال ملائی، نال بکرا، نال دال دی پلیٹ، نال چاہ، نال روٹی۔ سو جی تسیں ہن اسیں اگے توں ایہناں دے نال جایا کرنا۔ سو سر، کیویں دا لگیا؟ میں کہیا دال بے حساب، بہت ہی امیزنگ سیگی۔ ہمیشہ سے سوچدے سی بھئی دال کھانی ہے، دال کھانی ہے، ایتھے آ کے زبردست سیگی۔ تسیں روز پچھدے ہو دال دا، دال دا۔ دال دا، یار۔ تے اج فیر دالاں دی سردار دال لبھ گئی تہانوں۔ بالکل، بالکل۔ واہ واہ۔ سو جی، ایہہ سی لوکاں دے ویوز تے ریویوز۔ تے جدوں وی آنا ہوئے تسیں اس روڈ تے لنگھیو تے دال شال ضرور کھایو۔ دال بہت زیادہ سواد سی، بہت ہی زیادہ سواد۔ ریئلی ایکسپیکٹ نہیں سی کر رہی، پر بہت سواد سی۔ سچی گل ہے؟ ہاں، بالکل، بالکل۔ کیویں دی لگی دال تہانوں کھا کے؟ بہت ودھیا، بہت سواد، پرونٹھے بڑے سواد یار۔ اک منٹ، کی ہے جی؟ آہ وی بہت سواد ہے۔ ایہہ وی سواد ہے۔ ایہہ تے سونف کھا رہے ہو تسیں، ہے نا؟ واہ۔ ایہہ سب توں ودھیا۔ آہا۔ مزہ آ گیا۔ کیسی لگی جی دال؟ بہت سواد سی، مزہ آ گیا۔ اچار اور دال اور چاہ وی بڑی سواد سی۔ اچار وی بڑا مزیدار۔ مزیدار سی۔ مینوں تاں مرچ وی مل گئی سی وچوں اچار دے۔ مرچ۔ ہائے ہائے۔ اوئے یار، مزہ ہی آ گیا۔ واہ جی واہ۔ آؤ ہن چلیے آپاں فیر۔ ہاں، چلو۔ ہم ریویو اکٹھے کر رہے ہیں۔ آپ کو دال کیسی لگی ہے؟ جی، دال کافی اچھی تھی۔ اچھا تھا؟ اچھی تھی۔ اچھی تھی۔ Nailed it. اچار کیسا تھا؟ او، بہت اچھا تھا، لیکن تھوڑا سا، لائک، نمکین تھوڑا زیادہ لگے۔ نمکین تھوڑا زیادہ تھا۔ ہاں۔ اس کے کے علاوہ پراٹھا، پراٹھا، پراٹھا۔ ہاں، پراٹھا، ہاں، کافی اچھا تھا، لیکن you know, جلدی ٹھنڈا ہو جاتا ہے تو۔ ہیلو جی، اسیں ریویو اکٹھے کر رہے آں جی دال دے۔ دال فرسٹ کلاس، گھر دی دال وانگوں سیگی، بڑی سواد۔ تے کھا لئی زیادہ۔ اچار تاں بس پچھو ای نہ۔ نمک تاں نئیں زیادہ سی اچار وچ؟ نمک تاں اچار چ اچار چ ہوندا ای آ بیٹے۔ تسیں کہیا سی بہت زیادہ سی۔ اچار ای بہت نمک سی۔ اچار وچ نمک ہوندا ای ہوندا۔ تسیں دسو جی۔ بہت سواد سی، سپیشلی جیہڑی مرچی سی نا دال وچ، اوہ تاں لاجواب سی، بہت سواد سی۔ سبحان اللہ، سبحان اللہ، سواد آ گیا۔ مطلب ساریاں نوں بہت چنگی لگی دال۔ بہت ودھیا لگا۔ بہت ودھیا سی۔ تسیں دسو۔ سواد سی۔ تسیں کل چاہ چھڈ دتی سی، چاہ کیویں دی سی؟ نو، اوہ کل؟ ہاں۔ کل نئیں سی سواد، اج سواد۔ کل اسیں چاہ چھڈ دتی سی، چاہ بہت کڑوی سی۔ کوڑی سی، چاہ سی، بہت کوڑی سی۔ اسیں اوتھے ای چھڈ کے آ گئے۔ اسیں تاں اکو ای گھٹ بھریا بس۔ اسیں وی اک اک ای بھریا سی۔ چلو آ جاؤ جی، چلیے ہن۔